کیوں ماریا ہے ماتم کرنا انا مسلمانا او ساڑی مانو گارا بچ آکے جڑی ہاتھ پاسے میری پہلی وصیت ہے میرے جنازے چھو لوگ نہ آویں جڑے میرے پیو دے جنازے چ نہیں آئے نہیں آئے ان کرو جو میں تھوڑی دھکتی دیتا ہوئے بی بی آدھی آلی میری جو جی وصیت ہے میرے جنازے دا اعلان کراوے میری قبر دا نشان بناوے بی بی آدھی آلی میری تیجی وصیت ہے حسن امیر دا مزاج امیران لے میرا حسین ڈاڈا غریب ہے بی بی آدھی آلی دسیں دیتا پیاں میرے حسین اترے بہن لگ دیئے بی بی آدھی آلی منت لاوے جدہ حسین پانی منگے پانی ضرور پلاوے واہ بھائی واہ اللہ اللہ انہا والا تیرے ہم فرما بالکل وین دے قریبا اور صلاح کیا لیوں جڑے حلقے دے ماتمیوں وسیطاں دباؤں کی تیاں لیکن آخری وسیعت یہ ہو جائے کی تھی جو مدینے دی نگری حال گئی بی بی آدھی آلی میری آخری وسیعت ہے میرے بعد شادی کریں علی جیڑے بعد رائن باندے باندے زمین تے بہ گئے آواز آندے بطول کوڑے بعد شادی کوئی جوڑتا نہیں بی بی آدھی آلی میں چانیا میری آدھی یاد براد روین بی بی آدھی میرا جو کوئی نہیں مسلمان اتنا مارا میں سجے ہاتھ نال ماتم سونا لگ دے مرحبا اللہ اللہ انہا والا ترہم فرما بالکل وین دے قریبا وسیطہ مکیاں میری سین حقل ماری حسنین میرے قریبا حسنین قریبا بی بی آلی بنو نانے دی مزات میری شفا یابی دی دعا مانگا حسنین دور دو نانے دی مزات ہیں انہوں کیڑی حالت ہے بی بی آلی فضا یاد رکھیں جدہ میری جوڑی آوے پہلے پانی دے وقت کھانا دے بی بی آدھی فضا میں نے حجرہ عبادت اس مسلح بچھا دے میں اللہ دی عبادت کر دیا توڑے مہمانا حسین بادشاہ ادنا جزا کرا ہاتھ بھر کے منت پہ کرے نا آئی دے بعد نماز قضا نہ کرے ہے پوچھو دبیر باس ان کیوں آنا ہے اسا اس خاندان دے منانا لیں جو اوکھ ویلے نماز قضا نہیں کی تھی باویں جو پاسے دا درد ہے پاسے دا درد بھول گیا بی بی آدھی فضا میں نے حجرہ عبادت اس مسلح بچھا دے میں اللہ دی عبادت کر دیا بی بی آدھی فضا یاد رکھے حجرے دا دروازہ بند کر چھوڑے جے تائیں تسبیح دی آواز آوے سمجھے بطول اجا جین دیئے او جدا تسبیح دی آواز نہ آوے وات سمجھے بطول دی نکھا تو جان ماتم کر لے بالکل وین دے قریبا مرحبا اللہ انہا والت رحم فرما جڑے حلقے دے ماتمی ہو ماتم دی دعوت پہ دینا بالکل وین دے قریبا جڑے حلقے دے ماتمی بیٹھے ہو حسنین دور دو نانے دی ملاد بیان حسن مولا کھڑنے سنگے دعا دے ہاتھ ودا کیا دے نانا دعا منگنا ہے ساڑی اماں بیمار ہے حسین دے نانا اے امیران منگن دوال نہیں آدھا حسین دے نانا سچ پوچھ دے تا دعا منگنا ہے ساڑی اماں بیمار نہیں ہے ساڑی اماں زخمی ہے حسین دے نانا قبر تو بہرا میرے سوال دا جواب دے جڑے حلقے دے ماتمی ہو ہاتھ جاؤ جڑے حلقے دے ماتمی ہو یہ حد سر پہ آوے میں ماتم الوین پہ کردہ نبی کمر تے قبر تو بہرا ہے فرمائے حسین کیڑا سوال ہے حسین دے نانا یاد کرو میرا بچپن ہے تو سمنو آنا لیندے آوے مدینے دیاں گلیاں سٹر دے آوے آدھے آوے حسین اے مدینہ ساڑے لوگ ساڑی ریت شامل ہیں حسین دے نانا اے مدینہ ساڑے تاہی کو گل دا جواب دے کیوں مارے آہے ماتم کرنا انا مسلمانا او ساڑی مانو گارا بچ آکے جڑی ہاتھ پاسے اللہ